الحمد لله، مد الله، الشكر لله، الكرم لله، النصرة لله. الذي خلقه فقدره ثم السبيل يسره ثم أماته فأقبره ثم أحياء في القبر نوع حياة الغلاف نروه والجسد باتصال بينه رسوله ونبيه وصفيه بأن عذاب القبر حق فيما بينه في الأحاديث كما قال. ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا بشير له ولا مشير له ولا مكارم له ولا مداني له ولا مضارع له ولا جلد بلد جسد رس وجزب نزب عزم له ولا جذب وصفاعب تاب بيت خصم له. ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له بتكبر لا شريك له متوحدا لا شريك له موحدا لا شريك له موحدا لا شريك له أحدا لا شريك له أحيدا لا شريك له الآيات لا شريك له الذات لا شريك له الصفات لا شريك له. ثم نشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات. قال النبي صلى الله عليه وسلم إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد مزمل محمد مدثر محمد مبشر محمد صل على أنورت أظهرت أكبرت محمد صل على أنورنا أكبرنا أظهرنا محمد صل على صل على صدارة محمد أمارة محمد أمانة محمد فصاحة محمد بلاغة محمد صل على صداقة محمد عدالة محمد سخاوة محمد شجاعة محمد صل على جماعة النبي محمد إمامات النبي محمد خطابات النبي محمد جماعة النبي محمد في القبر حياة النبي محمد صل على لئيق محمد صل على عتيق محمد صل على رفيق محمد أبا بكر صديق محمد صل على نصاب كتاب
شباب محمد عمر ابن الخطاب محمد صلی علی عنوان محمد بیان محمد قرآن محمد شفتان محمد صلی علی عثمان بن عفان محمد صلی علی تقی محمد رضی محمد ولی محمد صلی علی علی محمد صلی علی اصول نزول بطول محمد ناظرت کاظمت ناظمت فاطمت محمد صلی علی عینین محمد یدین محمد مشرقین محمد مغربین محمد شمسین قمرین محمد صلی علی حسن حسنین محمد وعلا آل محمد جمال محمد کمال محمد اصحاب محمد ازواج محمد بنات محمد من المہاجرین والانصار محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انک حمید مجید جن دین دے غلبے دیتی او جن دین دے غلبے وچ جان دیتی وکھ اونا دی شان وچوں شان ہووے مردہ آکھی نہ اونو او شہید ہوندا کملی والے تو جڑا قربان ہووے یار تھوڑا نیڑے نیڑے آ جاؤ کچھ بجلی مذاق بنایا کوئی تساں مجمع والے مذاق بنایا کوئی آ رہا کوئی جا رہا جڑے اللہ واسطے آئے ہو سونے پاکاں دا ذکر سنن آئے ہو حسین پاک دا ذکر سنن آئے ہو اس بندے نال مخاطب تھوڑا تھوڑا گاں ہو جاؤ جزاک اللہ اللہ تانوں ٹھو مدینے لے جائے اج رات خواب وچ تانوں حسین پاک دا اللہ دیدار فرما دے نیڑے نیڑے ہو جڑا بندہ اٹھ کے نیڑے آوے دعا او دے واسطے ماشاءاللہ او جنہ دین دے غلبے وچ جان دتی وقت انہاں دی شان وچوں شان ہووے مردہ آکھی نہ اونو شہید ہوندا کملی والے تو جڑا قربان ہووے آواز کھولی آ رہی تھوڑی جی تے لکھا غون سلام حسین اچھے جس نیزے تے پڑھیا قرآن ہووے تے میں کی میں من لاں کہ او پیاسا گیا یارو جس مٹھے محمد دی چوسی زبان ہووے میں کی میں من لاں کہ او پیاسا گیا یارو جس مٹھے محمد دی چوسی زبان ہووے تے کائنات دے وچ دو نبیاں دی تصویر دا نام حسین جیڑا باطل دا دل چیر دوے اس تیر دا نام حسین تخریب یزید دی دلدل اندر تعمیر دا نام حسین ویسا سنی کیوں نہ فخر کریے سڈے پیر دا نام حسین نام منگدا تاج تخت حکومت میں میرے سر تے تاج حسینی تے پڑا کیوں نہ قصیدے اونا سیدان دے ساڑے دلنا تے راج حسینی تے میری نال یزید دے نہیں بن دی او میری نال یزید دے نہیں بن دی کیوں میرا مزاج حسینی تنویر کیوں نہ کرا میں شکر ساڑا دین ایمان حسینی ایک وری درود پاک پڑھو اللہم صلی اللہ سیدنا مولانا مبارک وسلم وعلا آلہ سیدنا مولانا محمد مبارک وسلم انتہائی قابل صد احترام معزز مکرم سامعین سٹیج دے علاقہ بھر دے سیاسی سماجی شخصیات
بالخصوص علماء کرام تشریف فرما نے اج پہلی مرتبہ تھوڑے اس گاؤں دے اندر دین ایمان دی نسبت نال حاضری دا اللہ نے موقع عطا فرمایا۔ بھائی محمد بخش کلیار، بھائی محمد شعیب کلیار، انہاں دے پیار بھرے محبت بھرے حکم تھے۔ دعا ہے اللہ رب العزت دی بارگاہ دے اندر اللہ پاک تھوڑا آنا بیٹھنا سننا سنانا اور اج دی ساڈی اس محفل نوں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ وقت دی نزاکت نو سمجھدیاں ہویاں اور گرمی دی شدت نو سمجھدیاں ہویاں اور لائٹ دے مسائل نو سامنے رکھدیاں ہویاں چند معروضات جلدی میں جناب دی خدمت دے اگے رکھاں گا۔ لائٹ مکمل ہوندی، آواز فل ہوندی، تسی مینوں ویکھ رہے ہوندے، میں تانوں ویکھ رہا ہوندا، پھر انشاءاللہ ماحول کچھ ہور ہونا سی۔ ہن بغیر تمہیدوں میں اپنی گفتگو دا آغاز کرداں۔ دنیا والو 10 محرم الحرام شہادت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ، آپ دی شہادت دا دن ہے۔ حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ میرے نبی پاک دے نواسے نے، زہرا پاک دے خون نے۔ لوگ آکھدن جی اے حضرت ابو بکر نو بڑا مندن، لوگ آکھدن حضرت عمر فاروق نو بڑا مندن، لوگ آکھدن حضرت عثمان نو بڑا مندن، لوگ آکھدن جناب علی پاک نو بھی مندن، لوگ آکھدن طلحہ زبیر سعد و سعید نو مندن۔ ہاں او بھائی اساں مندے ہاں، کیوں؟ میرے پیر ابو بکر دی نسبت میرے مصطفیٰ نال جڑ گئی ہے، میرے پیر عمر دی نسبت میرے مصطفیٰ نال جڑ گئی، میرے پیر عثمان دی نسبت میرے مصطفیٰ نال جڑ گئی، میرے پیر علی دی نسبت میرے مصطفیٰ نال جڑ گئی۔ جنہ صحابہ دی نسبت میرے مصطفیٰ نال جڑ گئی اساں انہاں نوں تاں منیا ہے، تے جنہ دی نسبت جڑیے انہاں نوں اساں اتنا مندے ہاں تے حسن و حسین تے میرے نبی دے خون دے وچوں نے، انہاں نوں اساں کتنا مندے ہوواں گے۔ دنیا والو حسین بڑا اعلیٰ رتبے والا ہے، حسین بڑا نرالا ہے۔ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت حسین دی ولادت خود تشریف لے کے آئے۔ فاطمہ بیٹا کیا نام رکھیا؟ فرمایا ابا جی تساں دسنا ہے۔ فرمایا اے دا نام حسین۔ کی نام ہے؟ ذرا بولو، جڑا حسین نال محبت کردا ہاتھ چاہ کے بولو حسین۔ ایدہ نام ہے جی حسین۔ فاطمہ بیٹا گھٹی یا رسول اللہ تسا دینی ہے، گوڑ لے کے آواں، کھجور لے کے آواں، کھنڈ لے کے آواں۔ فرمایا نہیں فاطمہ، اے پتر نرالا ہے، نواسا نرالا ہے، انہوں گھٹی بھی نرالی عطا کرانگے۔ آپ نے اپنا لواب دہن نکالیا اور حسین پاک دے منہ دے اندر رکھیا۔ میں علماء دی موجودگی دے اندر اور اپنے سارے معزز سامعین انہاں دی توجہ اپنی طرف کردیاں ہویاں خوبصورت جملہ دین لگا۔ جدوں حسین پاک دے مکھڑے دے اندر، حسین پاک دے منہ دے اندر گھٹی میرے مصطفیٰ دی گئی تے میں ہاتھ بن کے کھلو گیا۔ میں اتھوں ہی اپنی گفتگو دا آغاز کرن لگا، میرے جملے ضائع نہ کرے آجے او دنیا والو۔ میں حسین پاک نو پوچھیا حسین آج اے تے دس تیرے منہ دے اندر میرے مصطفیٰ دا لعاب آیا ہے، میں کوئی چیز کھاواں تے میں نو اس چیز دا ذائقہ محسوس ہوندا ہے۔ اج کل کھجوراں دا موسم تے میں کھجور کھاواں تے کھجور دا ذائقہ، میں انگور کھاواں تے انگور دا ذائقہ، میں امب کھاواں تے امب دا ذائقہ، میں دنیا دا اور کوئی پھل کھاواں تے او دا ذائقہ۔ جیڑی چیز انسان دے منہ دے اندر ٹر جاوے انہوں اس چیز دا ذائقہ آوندا ہے یا نہیں آوندا؟ اس چیز دا ذائقہ آوندا ہے۔ میں حسین پاک کو ہاتھ بن کے پوچھیا اے میرے پیر حسین، تھوڑے مکھڑے دے اندر، تھوڑے منہ دے اندر میرے نبی پاک دا لعاب گیا ہے، ذرا تساں بھی دسو کہ تھانوں کیڑی شے دا ذائقہ آیا ہوئے گا؟ او دنیا والا جملہ ضائع نہ کرے آئے۔ مینوں جواب ملیا کہ بلال انہاں 76 چک والیاں نو دس، تساں امب کھاؤ تے تھانوں امب دا ذائقہ، تساں کھجور کھاؤ تے تھانوں کھجور دا ذائقہ، تساں انگور کھاؤ تے تھانوں انگور دا ذائقہ۔ میں جدوں اپنے پاک نانے دا لعاب چوسیا ہے، مینوں رب دے قرآن دا ذائقہ آیا ہے، مینوں رب دے قرآن دا ذائقہ آیا ہے۔
قرآن دی اپنی مٹھاس ہے جنہ قرآن پڑھیا ہوئے جنہ قرآن چوسیا ہوئے جنہ قرآن گھٹی چلیا ہوئے او دی لذت بھی اوہی محسوس کر سکتے نا آؤ ذرا چلیے مدینہ منورہ دے اندر آج میرے حسین دے منہ دے اندر میرے سونے محمد رسول اللہ دا لعاب آپ نے اپنا لعاب میرے سونے حسین دے منہ دے اندر دے جوڑے آئے قرآن دا ذائقہ آیا ہوئے گا پھر جدوں میں اس گل نو تھوڑا جہا ہور کھول دا جاواں تے مینوں اے گل بھی نظر آوندی ہے اگر قرآن دا ذائقہ آیا ہے تے پھر سورہ بقرہ دا ذائقہ حسین دے منہ دے اندر سورہ آل عمران دا ذائقہ حسین دے منہ دے اندر سورہ نساء دا ذائقہ حسین دے منہ دے اندر او دنیا والو چل دے جاؤ آج اس آیت دا ذائقہ بھی حسین دے منہ دے اندر جس آیت نو اللہ نے نازل فرما کے آکھیا اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اس قرآن دی آیت دا ذائقہ بھی حسین دے منہ دے اندر گیا جے آؤ دنیا والو تسا آکھ دے ہو حسین دا بچپن بیان ہو گیا حسین پاک دی شہادت بیان ہو گئی درمیان والا زندگی دا غصہ کیڑے پاسے ٹر گیا آؤ میں تھوڑا جیاں جلگیاں پیش کردہ جاواں آپ دی عمر مبارک جدوں 6 سال ہو گئی 6 سال تک اپنے نانے دیاں انگلیاں پکڑ کے میرا پیر حسین مدینے دیاں گلیاں دے اندر چلدا نظر آ رہا جے لوگ آکھدن کہ حسین بڑا صابر ہے میں آکھدا تو صابر اودوں منیا ہے جدوں حسین نے علی اکبر قربان کر چھوڑیا تو صابر اودوں منیا ہے جدوں علی اصغر قربان کر چھوڑیا تو صابر اودوں منیا ہے جدوں اونو محمد قربان کر چھوڑے تو صابر اودوں منیا ہے جدوں عباس دے بازو کٹے گئے آج فاضل اہل سنت والجماعت دا بیٹا تینوں گل سنا کے جاوے حسین بچپن دے اندر صبر دا پہاڑ اٹھان والا جے آج 6 سال عمر ہو گئی آپ دا نانا کالی کملی والا جدیاں زلفاں ملا جواب جدیاں پلکاں ملا جواب جدا مکڑا ملا جواب جدیاں اکھیاں ملا جواب جدا سینہ ملا جواب جدا پسینہ ملا جواب دا مدینہ ملا جواب دا معیار لا جواب کردار لا جواب دستار لا جواب وقار لا جواب من لے میرے محمد ہر یار لا جواب جدے بارے کہن والا کہندا ہے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو جو لا جواب رہن دے ابو بکر و عمر عثمان و علی ساڈی اکھیاں دے تارے ہیں حسن و حسین سنو جان چومی پیارے ہیں حسن و حسین سنو جان چومی پیارے ہیں اے جنتی نواب نے نواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے نہیں دنیا والو آؤ میں آج اس حسین دے صبر دی گل کراں 6 سال عمر مبارک ہو گئی ہے آج میرے پاک پیغمبر دنیا تو پردہ فرما رہے نے حسین دیاں اکھیاں چروں آ گئے اے میرے پیارے نانا میں ہن کدیاں انگلیاں پکڑ کے مدینے دیاں گلیاں چلیا کرانگا حضور دیاں اکھاں چروں آ گئے او دنیا والو ذرا جملے ضائع نہ کرے آجے حضور نے فرمایا حسین جنت دے اندر ملاقات ہوئے گی جدو نانا دنیا تو ٹر گیا ہے تے اے صبر دا پہاڑ بھی حسین سر سے اٹھایا
6 مہینے گزرے، اج ماں فاطمہ بستر علالت آ گئی ہے۔ اے کون فاطمہ؟ سیدہ فاطمہ، طیبات فاطمہ، طاہرہ فاطمہ، عابدہ فاطمہ، ساجدہ فاطمہ، صابرہ فاطمہ، شاکرہ فاطمہ، عالمہ فاطمہ، عالمہ فاطمہ، حافظہ فاطمہ، قاریہ فاطمہ، او جیڑی سجدے دی خاطر رات منگ دی لمی ہے، او جیڑی میرے نبی دے گھر وچ جمی ہے تے حسن و حسین دی امی ہے۔ آج او فاطمہ میں بستر علالت آ گئی ہے۔ فاطمہ دیاں اکھاں چ اچروں آ گئے، فرمایا حسین انج لگدا ہے اج مینوں تواڈے وچوں جدائی ہون دا موقع مل رہا ہے، رب دا کچھ قدرت دا فیصلہ ہو چکے ہے۔ نہیں اماں تو گھر چ نظر نہ آویں تے حسین دیاں اکھیاں نو چین نہیں آندا، پہلے نانا چھوڑ کے گیا ہے، اج اماں تو چھوڑ کے جا رہی ہیں۔ حضرت حسین دی انگلی چھڑا کے ماں فاطمہ تڑپ کے آکھ دیے، لے پترا رب دے حوالے تے لمی پہ گئی جدائی، روز قیامت میلے ہو سڑا اور امید نہ کئی۔ اج ماں فاطمہ بھی ٹر گئی جے، یار جنہ دیا ماما دنیا تو ٹر جاون انہاں نو پوچھ اے دکھڑے کے ہو جے گندے نے، اے صبر دے پہاڑ چکنے سوکھے کوئی نہیں، کیونکہ جنہ گھراں وچ ماں نہیں ہوندی انہاں گھراں وچ کدے چھاں نہیں ہوندی۔ پتر باویں جان بھی منگن ماما کولوں نہ نہیں ہوندی۔ ماں دنیا تو ٹر گئی، اے صبر دا پہاڑ بھی حسین نے اپنے کندھیاں سے اٹھایا۔ آؤ ذرا غور اگے چلیے، جدوں 2.5 سال دا عرصہ بیت گیا، اج بابا ابو بکر صدیق بھی دنیا تو رخصت ہو گئے۔ اے صبر دا پہاڑ بھی حسین نے سر سے اٹھایا۔ پھر حضرت عمر فاروق مصلی رسول تے آئے، 10 سال بعد اج چاچا عمر فاروق بھی دنیا تو رخصت ہو گئے۔ اے صدمہ میں حسین نے اپنے سر سے اٹھایا۔ 12 سال حضرت عثمان دے پیچھے نمازاں پڑھن والا میرا پیر حسین، جدوں 12 سالاں بعد حضرت عثمان نو مدینے دیاں گلیاں دے اندر شہید کر دیتا گیا۔ اے صدمہ میں حسین نے اپنے سر سے اٹھایا ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دا صدمہ بھی حسین نے سر سے اٹھایا۔ اپنے بھائی حسن دی شہادت دا صدمہ، اے بھی صدمہ حسین نے اپنے سر تے اٹھایا۔ اے سارے دیاں شہادتاں دے صدمے، وفات دے صدمے اپنے سر تے اٹھاندا اٹھاندا اج صبر دا منبع بندا نظر آ رہے اجے۔ اج لوگاں نے حالات تنگ کر چھوڑے، اے حسین محمد دا مدینہ چھوڑ دے۔ مدینہ رات نو چھوڑیا گیا، اپنے کنبے نو نال لے لیا، قبیلے نو نال لے لیا، زہرا دیاں جائیاں نو نال لے لیا جے۔ 18 سال دا علی اکبر نوجوان اس نو نال لے لیا جے۔ جدو اپنے گھر دی دہلیز تو قدم باہر رکھے آئے، سامنے سونے محمد الرسول اللہ دا روزہ نظر آ گیا، ویکھ کے اکھاں چ اچھرو نظر آ گئے۔ میں پوچھیا حسین اج رو کیوں رہے ہو؟ حسین نے نانے دے روزے ول منہ کر کے آکھیا، اللہ حافظ نگری نانے دی تے میں سفر طویل تے جاؤں، سنے آجز زہرا جائیاں دے میں وچ کربل ڈیرا لاؤں، علی اکبر اصغر تے قاسم میں اپنے لال کو ہاں، اور انج مغشر تائیں نہ کوئی پڑسی جی میں قرآن سناؤں۔ اللہ اکبر، قرآن پڑھتا حسین روانہ ہو رہے اجے۔ فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر،
الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وهو العزیز الغفور۔ جڑا نانے دی زبان تو قرآن چوسے آئے اس قرآن دیاں تلاوتاں کردہ ہویا حسین اج مدینے دیاں گلیاں چو نکلدا نظر آ رہے آئے او چھتر چک دے رہن والے آ ذرا غور کر توجہ کر جس علاقے دے اندر تیرا جم پڑ ہوئے اس علاقے نو چھوڑ دینا کوئی سوکا کم تے نہیں نہ گندا۔ اللہ اکبر۔ چلدا چلدا میرا پیر حسین مکے پہنچے آئے۔ کتے پہنچے آئے؟ سارے بولو یار۔ مکے پاک پہنچے آؤں، صحابہ نے استقبال فرمایا، آؤ حسین سینے نال لایا، تیریاں اکھیاں نو ویکھیا تیرے نانے دیاں اکھیاں یاد آ گئیاں، تیریاں پلکاں نو ویکھیا تیرے نانے دیاں پلکاں یاد آ گئیاں، تیرے سینے نو ویکھیا تیرے نانے دا سینہ یاد آ گیا، تیرے زلف نو ویکھیا تیرے نانے دی زلف یاد آ گئی ہے، تیرے چہرے نو ویکھیا تیرے نانے دا چہرہ یاد آ گیا ہے۔ او اتنا خوبصورت ہے جے دے بارے کہن والا کہندا ہے سرکار دیاں صفتاں پیا کردا زمانہ ہے، سرکار دیاں صفتاں پیا کردا زمانہ ہے، سب سوہنیاں تو سونا حسنین دا نانا ہے، سب سوہنیاں تو سونا حسنین دا نانا ہے، لوکی آکھن چن ورگا میں نہیں مندا گا، کوئی آکھدا میرے محمد دا مکھڑا چن ورگا، یار او دا اپنا نظریہ ہوئے گا، میرا اپنا نظریہ ہے، میں نہیں مندا میرے نبی دا مکھڑا چن ورگا ہوئے، میرا عقیدہ سن لے، جے گل سمجھ آوے دے ہاتھ چوکے سبحان اللہ کہہ چھوڑیں، او لوکی آکھن چن ورگا میں نہیں مندا گا، کیوں؟ او چن میرے آقا دا خود آپ دیوانہ ہے، او چن میرے آقا دا خود آپ دیوانہ ہے، سب سونے چو سونا حسنین دا نانا ہے۔ اللہ اکبر۔ حسین دا استقبال فرمایا، حسین کوفے جان دا ارادہ کر چکے نے، صحابہ نے مشورہ دیتا، اے میرے پیر حسین کوفے جان تو پہلے حالات معلوم کر لو، اپنا کوئی سفیر بنا کے بھیج لو۔ جناب مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین نے انہوں اپنا سفیر بنا کے کوفے بھیجے آئے۔ حضرت مسلم بن عقیل نے خط لکھیا، اے حسین بن علی تسا تشریف لے آؤ، حالات بڑے بہتر نے، تنوں پسند کر دینے، توڑے ہاتھ بیعت کرنا چاہتے نے۔ اللہ اکبر۔ حضرت حسین نے او خط صحابہ کرام نو دکھلایا، اے ویکھو مینوں حضرت مسلم بن عقیل دا خط آن پہنچے آئے۔ حضرت مسلم بن عقیل دا خط ویکھن تو بعد حضور دے صحابہ ہلے بھی مطمئن نہیں ہوئے، بلکہ میں اپنے لفظاں وچ آکھاں تے حضور دے صحابہ نے آکھیا ہونا ہے، بھائی محمد بخش صاحب حضور دے صحابہ نے آکھیا ہونا ہے، اے تم میں کدی تربوز نہیں ہوندے، او بھاویں توڑ مکے لے جائیے تے پتر سپان دے کدی سجن نہیں بن دے، بھاویں چلیاں دودھ پلائیے تے کوڑے کھو کدی میٹھے نہیں ہوندے، بھاویں سومنا کھنڈ پائیے۔ لوگ نبی دے یاراں تے شک کر دے نے، یار جدو نبی دی آل نو منے آئے پھر نبی دے اصحاب نو بھی من، میرا عقیدہ ہے
شک نہ کر صحابت حق چار یار ہیں، شک نہ کر صحابت حق چار یار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں، ایک ہی شاگرد سائیں دے سونے آ پڑھایا ہے، ایک ہی دائیں بھول دے نہیں ہمیں بھنگی رولا پایا ہے، او دین دے صحابہ پاک پورے ذمہ بار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں، ذرا مل کے کہو سبحان اللہ۔ اچھا جنہوں گل سمجھ نہیں آئی او تو نہ بولو، جنہوں سمجھ آ گئی ہے او تو بندہ آکے نا سبحان اللہ، ذرا ہاتھ چک کے کہے سبحان اللہ، جڑا ہاتھ دو میں چاہ کے آکے اللہ اس سال انہوں حج عمرے دی سعادت نصیب فرما دے، یا اللہ جڑا سینے دا زور لا کے سبحان اللہ کے اج رات خواب دے اندر حضور دا دیدار نصیب فرما دے، یا اللہ جڑا حلے بھی نہیں بول دا تے ہاتھ چاہ کے چا بولے انہوں ستے ہوئے ڈال دو یارہ دا بھی دیدار عطا فرما دے، تے یا اللہ جڑا سینے دا زور لا کے آکے سبحان اللہ انہوں حسن و حسین دا دیدار عطا فرما دے، اللہ اکبر۔ آؤ ذرا غور اگے چلیے، آج حسین مکے تو مدینے مکے تو کربلا جا رہے آجے، کوفے دا سفر اختیار فرما لے آجے، او یار اے دا اکنا آلہ گرانا، اے دا نانا بھی نبیاں میں چوالا، اے دی ماں فاطمہ جنتی خاتون دی سردار، اے دا بھائی حسن جنتی بھائیاں دا سردار، اے دا باپ علی ولیاں دا سردار، اے دا نانا نبی نبیاں دا سردار، اتنا آلات اتنا افضل، پھر میں کیوں نہ سنا کے جاما، اے افضل ہے گل جہاں سے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا، اور ایک پل کی تھی حکومت بس یزید کی، صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا۔ ایک جگہ تے میں بیان کیتا، ایک بندے اعتراض کیتا، مولوی تو اتوں یزید دی مخالفت کردا ہے، او میں کیا بیڑا ٹھل جاوی انجنا الزام لا، میں آکھدا بغض بے شک مزید رکھ لے، کچھ تے سیداں دی دید رکھ لے، یزید تینوں جے ڈھیر پیارا ہے پیو دا نامی یزید رکھ لے، ایک پل کی تھی حکومت بس یزید کی، صدیاں حسین کی گئیں زمانہ حسین کا، اسا کل بھی حسین دے نال سی، اسا اج بھی حسین دے نالا، اسا کل بھی حسین دی صفہ میں چاہے، اسا اج بھی حسین دیاں صفہ میں چاہ، او دنیا والو جدو حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ کوفے تو چل دیا گویا کربلا 82 کلومیٹر دا سفر کر کے، جدو کربلا دے میدان دے اندر خیمے لا رہے جے، اے جناب علی اکبر دا خیمائے، اے جناب بی بی زینب دا خیمائے، اے آنو محمد دے خیمے نے، اے حضرت عباس دے خیمے نے، تے اے خیمہ میرے پیر حسین دا لگیا کھڑا ہے، اے خیمیاں دے اندر علی اکبر اے بی بی زینب حضرت حسین دے دل چ خیال آیا، میں ویکھاں تے صحیح کتے گھبرا نہ گئے ہون، پریشان نہ ہو گئے ہون، کوئی واویلا نہ کر رہے ہون، کوئی ماتم نہ کر رہے ہون، میں ویکھاں تے صحیح نبوی گھرانے دا حال کیے، سب تو پہلے اپنے فرزند جناب علی اکبر دے خیمے تے گئے، جدو علی اکبر دے خیمے تے گئے تے اندروں رب دے قرآن دیاں آوازاں آ رہی ہیں، آئے تھوڑی سبحان اللہ تو ٹھار جاما ذرا ہاتھ چاہ کیا کو سبحان اللہ، اندروں خیمے وچوں رب دے قرآن دیاں آوازاں آ رہیاں نے، فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ التي کنتم توعدون۔ قرآن
نظر آ رہے اجے خیمیاں وچوں قرآن دیاں تلاوتاں ہو رہیاں نے المختصر حضرت علی اصغر شہید ہو گئے حضرت علی اکبر جامع شہادت نوش کرن لئی بی بی زینب دے خیمے تو اجازت لین آ رہے نے اماں مینوں اجازتاں دے چھوڑ میں جنت دا مہمان بننا چاہنا وا میں جامع شہادت نوش کرنا چاہنا وا ماں زینب نے اجازتاں دے چھوڑیاں لا جا پترا رب دے حوالے اللہ اکبر حضرت علی اکبر نے اپنے ہاتھ دے اندر اپنے دادے علی حیدر دی تلوار نو پکڑیا ہویا ہے گھوڑا بھی علی حیدر والا تلوار بھی علی حیدر والی اللہ اکبر اتے حضرت علی اکبر سوار نے جندی تلوار ہے او دا نام علی حیدر جدا گھوڑا ہے او بھی علی حیدر اتے بیٹھن والا علی اکبر آپ دا پوتا اے کون علی حق دا ولی اے کون علی شیر جلی اے کون علی نبی دا ویر روشن ضمیر صحابہ دا مشیر ساڈے سنیاں دا پیر تے جیڑا علی نو نہ منے انہوں پوے پیر حق کے صحیح گل لیتے مڑا کو نا حق کے اساں علی والے اساں حیدر والے کیونکہ میں آکھدا گنا سن قصیدہ سوہنے علی دا سن قصیدہ سوہنے علی دا سن قصیدہ سوہنے علی دا سنیاں دے رہبر حق دے ولی دا سنیاں دے رہبر حق دے ولی دا کر کے میں تجھ کو یاد علی رکھتا ہوں دل شاد علی کر کے میں تجھ کو یاد علی رکھتا ہوں دل شاد علی جنت کی جو سردار بنی وہ تیری ہے اولاد علی سارے ولی شاگرد تیرے تو ہے سب کا استاد علی اس جملے تے میں ویکھنا کس کس بندے دا ہاتھ تھلے وے سارے ولی شاگرد تیرے تو ہے سب کا استاد علی تیرے دشمن مرداں باد تو ہے زندہ باد علی سن قصیدہ سن قصیدہ سوہنے علی دا سن قصیدہ سوہنے علی دا سنیاں دے رہبر حق دے ولی دا ذرا مل کے کہو سبحان اللہ 9 محرم الحرام دا دن آیا جناب علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ گھوڑے تے سوار ہوئے اور خود میدان دے اندر پہنچے نے ظالمانو جہنم رسید کر دے نظر آ رہے یک لخت حملہ ہویا حضرت علی اکبر دا لاشا زمین تے گرے آئے جناب حسین آوازہ مار کے آکھ دینا حسین ان تک دوسرے آندے لاشے اٹھائے نہیں ذرا اپنے بیٹے دا لاشا اٹھا لگ پتا جائے گا حضرت حسین نے اپنی گود دے اندر علی اکبر دا لاشا تے علی اکبر دا سر مبارک اپنی گود دے اندر رکھے ہویا ہے او دنیا والو لال سارے انو پیارے ہندے نے اپنے فرزند سارے انو پیارے ہندے نے میں حسین تیرے جگر تو قربان جاواں میں حسین تیرے جذبے تو قربان جاواں حسین میں تیری استقامت تو قربان جاواں حسین میں تیری جرت تو قربان جاواں حسین میں تیری ہمت تو قربان جاواں حسین میں تیری طاقت تو قربان جاواں حسین میں تیری بہادری تو قربان جاواں حسین میں تیری دلیری تو قربان جاواں اج اپنے لال نو گود دے اندر ویکھ کے خون دے اندر لت پت ویکھ کے ظالماں نے آوازاں کسیاں حسین اج کناں نو دکھڑے سنائے گا ہن تیرے دکھ کون ٹالے گا ہن تیرے دکھ کون سنے گا حضرت حسین نے آسمان وال انگلی کر کے آکھیا دنیا والو میں حسین دا عقیدہ تے میں حسین دے نانے دا عقیدہ کہ دکھیاں دے دن دا دکھ ٹال اللہ کو لو مانگتے سہیں اے دکھیاں دے دن دا دکھ ٹال اللہ کو لو مانگتے سہیں او دانا کوئی ساچی بھائی وال اللہ کو لو مانگتے سہیں پتر دے وے یا دے وے دیاں
جڑیاں آپ دیندا ہے مشرک ایویں بس لارا لپا لیندا ہے مشرک ایویں بس لارا لپا لیندا ہے یاری چھوڑ تو مشرکاں نال اللہ کولوں منگتے سگے یاری چھوڑ مشرکاں نال اللہ کولوں منگتے سگے حضرت حسین نے اپنے لال دا لاشا اپنے کندھیاں تے اٹھایا تے خیمے دے اندر پہنچایا بی بی زینب دی ویکھ کے اکھ چ اچھرو نکل آئے حضرت حسین نے ہونٹاں تے ہاتھ رکھ کے آکھیا ان اللہ مع الصابرین اللہ صبر کرن والیاں دے نال کوئی واو ویلا کرن دیاں اجازتاں کوئی نہیں اج 10 محرم الحرام دا دن آیا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ خود میدان دے اندر اترے جے ظالمانو جہنم رسید کر دے نظر آ رہے ایک بدبخت وچوں آکھدا ہے ٹھہر جاؤ ہنے اذان ہون والی ہے حضرت حسین کٹ سکدے نے شہید ہو سکدے نے لیکن رب دے حضور پیش ہون تو باز نہیں آ سکدے یعنی کہ نماز نہیں چھوڑ سکدے اتنی دیر نو کن دے اندر آوازاں بلند ہویا فرمایا اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ جدوں اپنے نانے پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام مبارک حسین دے کن دے پردیاں دے نال ٹکرایا پھر حسین نو نانا یاد آیا پھر نانے دے روزے وال مکھڑا کر کے حسین نے اپنا دکھڑا سنایا اور اپنے نانے نو خوشخبریاں سنائیاں فرمایا کہ ہاں پاک شبیر نے نانا تیرا شان زمانہ سن سی گل دو دن یا صدیاں دی نہیں ہر آن زمانہ سن سی کائنات دی ہر ایک مسجد چوں آزان زمانہ سن سی تے بامے تن تے سر نہ روے پھر بھی قرآن زمانہ سن سی اے دکڑا حسین نے اپنے نانے پاک دے روزے ملمو کر کے سنایا اور نماز نیت دے اندر اللہ اکبر سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک سر سجدے دے اندر ظالمہ نے حیا نہ کیتا آل رسول دا ظالمہ نے حیا نہ کیتا میں ایک واری حسین نو پوچھیا حسین آخری ویلے انہاں تعارف کرا لے ہو سکتا ہے تیرے نانے دا نام سن کے حیا کر جاون ہو سکتا ہے تیرے باپ علی دا نام سن کے حیا کر جاون ہو سکتا ہے تیری ماں فاطمہ دا نام سن کے حیا کر جاون ہو سکتا ہے تیرے بھائی حسن دا نام سن کے حیا کر جاون حضرت حسین آکھ دن کنہ دے سامنے میں اپنا حال سناواں کہ قدر اولاد دا اے ماں پیو جانے تے کی جانے لوگ بیگانا اے قدر حسین دا اللہ جانے یا جانے حسنین دنانا سکھاؤ تے مکھن پکاؤنا ڈاٹا اوکھا کمیں اے پتر دے کے اے دین بچانا اے سخی حسین دکھاویں
آخری سجدہ کیتا ظالم نے وار کیتا میرے پیر حسین دا سر دھڑ تو الگ کیتا لب تے قرآن جاری ہے فرمایا قالو انا للہ و انا الیہ راجعون ظالمہ نے حیا نہ کیتا اتھے میرے پیر حسین دی شہادت ہو گئی شہید ہو گئے شہادت تو بعد اگلا درس اے وے کربلا دا واقعہ ہر کوئی سنائندہ ہے کربلا دی گل ہر کوئی سنائندہ ہے پیر حسین دی شہادت ہر کوئی سنائندہ ہے او دنیا والو سرگودا والو چھتر چک والو کداں اے بھی سنو نا کربلا تو بعد کربلا دا درس کے ہے کربلا دا سب تو بڑا درس ہے مردہ نے سجدہ نہیں چھوڑیا عورتاں نے پردہ نہیں چھوڑیا مردہ نے سجدہ نہیں چھوڑیا اور عورتاں نے پردہ نہیں چھوڑیا تے جنہ کول اے دو میں چیزاں آج ہیں اصلی تے نسلی حسینی بھی اوہی نے جنہ کول سجدہ بھی ہوئے گا اور گھر دی عورت ماں بہن بیٹی دے چہرے تے پردہ بھی ہوئے گا جیڑا اج اپنی ماں بہن بیٹی نو عیاں کر کے بازار چ گزارے انہاں دا حسین نال کوئی تعلق نہیں ہے میرے نبی دا گھرانہ کربلا چ کٹ ضرور گیا شہید ضرور ہویا لیکن انہاں نے اپنی رضا نو قائم رکھیا ہے انہاں نے اپنے پردے نو قائم رکھیا ہے لیکن جیڑا اج میرے پیر حسین دا نام لیندہ ہے او دے وجود دے اندر 6 فٹ دے وجود دے اندر اللہ رب العزت دے حکم نو پوری کرن والی نماز اور گھر دی ماں بہن بیٹی دے چہرے تے چادر سر تے چادر حیا والی رضا والی اگر ہوئے گی تے او عورت بھی سچی حسینی ہے جیڑے مرد گھر دے اندر یا بازار دے اندر یا مسجداں دے اندر سجدہ پورا کر دین انہاں لوگاں دا نام حسینیت دے اندر شامل ہوئے گا ورنہ اس تو علاوہ حسینیت دے اندر نعرے مار کے تسی نہیں لکھوا سکتے اگر سچے حسینی بننا ہے کردار بھی حسینی بناؤ زبان بھی حسینی بناؤ اخلاق بھی حسینی بناؤ اڑوس پڑوس دے اخلاق اڑوس پڑوس دی ذمہ داری اپنے ذکر تے لو اپنے معیشت اپنی معاشرت ہارے کم اپنے پاک حسین جیسے بناؤ حسین نمازی سی مینوں نمازی بننا چاہیے ہے حسین مسجد والا سی مینوں مسجد والا بننا چاہیے ہے حسین 5 اذاناں والا سی مینوں 5 اذاناں والا بننا چاہیے ہے حسین 5 نمازاں والا سی مینوں 5 نمازاں والا بننا چاہیے ہے حسین قرآن دا قاری سی مینوں قرآن پڑھن والا بننا چاہیے ہے جدے دامن چ رب دا قرآن نظر آوے جدے منہ چ رب دا قرآن نظر آوے جدے زبان تو رب دا قرآن نظر آوے او بندے نو حق حاصل ہے کہ او اپنے آپ نو حسینی اکھواوے او اگدے نے رخ اکو زمین وچوں کوئی امب ہوندا ہے تے کوئی بکین ہوندا ہے اگدے نے رخ اکو زمین وچوں کوئی امب ہوندا ہے تے کوئی بکین ہوندا ہے کوئی بندہ زمانے لئی آر ہوندا ہے 4 لینا سنانیاں چوتھی لین تے تیرا ہاتھ بلند ہوے جے گل سمجھ آ جاوے اگدے نے رخ اکو زمین وچوں کوئی امب ہوندا ہے تے کوئی بکین ہوندا ہے کوئی بندہ زمانے لئی آر ہوندا ہے تے کوئی زندگی دا نصب العین ہوندا ہے کوئی دکھ ہوندا ہے سر تو پیراں تک تے کوئی سر تو پیراں تک سکھ تے چین ہوندا ہے او جیڑا تخت بچائے او یزید ہوندا ہے تے جیڑا دین بچائے او حسین جیڑا تخت بچائے او یزید ہوندا ہے جیڑا دین بچائے او سارے بولو او حسین ہوندا ہے اساں کل بھی حسین دے نال کھڑے سی اساں اج بھی حسین دے نال کھڑے ہاں وقت ہوندا پھر کے گل کھول کے لے کے چل دے دعا ہے اللہ رب العزت دی بارگاہ دے اندر اللہ سب دا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین